رب
لجبال بادشاہ دے باب الہوائی دے جھولے کول آ کے جڑا نیت نال منگدا محمد والے محمد دی قسم اے سیکر سائیاں دا واسطہ سائیاں دا جنے جنے نیت نال دتا اے اونوں خیر ضرور پئی اے جھولے کول آ کے جڑا منتا اے منگدا جیسا کہ میں نے سابے پائی نے کیا ہے کہ پاری جی میں منو سائنہ دی بار گھر وچ پیش کیتا سی نا اے میں اجاز پائی آستے بھی زہر آستے بھی تو ہور بھی جڑا جڑا ملنگ اج خالی چولی آیا ہے کوئی پہن کوئی پرا واسطہ سین رباب دلیس گردا جتنے سادات بیٹھے ہو بالخصوص آمین آکھو تمام ماتمی ملنگ بھی آمین آکھو کیونکہ ماتمی دا بھی بہت بڑا رتبہ ہے سارے ہی آمین آکھو کہ جڑا جڑا بھی ایتھے بے اولاد آیا ہے بی بی نے پتراں دا صدقہ اللہ اور صاحب اولاد فرما دے اجاز صاحب زہر پائی ہو بھی جنہ جنہ دے نام نہیں بھی منو کہے یا یاد نہیں تے جے میں صاحب اللہ نے بیٹی عطا فرمائی ہے اور پتر بھی عطا فرماوے انشاءاللہ جڑا جڑا بھی میرے بادشاہ کو لین آیا ہے انہاں دے گھر چ خوشیاں دا ویلا ہے شعبان دا مہینہ ہے سیداں دے خوشیاں دا ویلا ہے مولا اپنی خوشیاں دا صدقہ جناب مولا قاسم دا صدقہ مولا اکبر دا صدقہ جناب مولا سجاد دا صدقہ جناب علی اصغر دا صدقہ انشاءاللہ جڑا خالی چوڑیا ہے مولا نو صاحب اولاد فرما جنیا کلیاں پہنا نے ویر نہیں ویر لینا نے بی بی سبرا دے ویران دا صدقہ اللہ انہوں نے ویر عطا فرما الہی آمین سن لے رز مولا اپنے آواز دی اولاد دی کمی نہ ہو پائی پائی
ترجمة نانسي قنقر.